او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میرا السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، حاضر اج تہاڈا ویر اج دی اک نویں تے انٹرسٹنگ ویڈیو لے کے۔ جس طرح کہ تسیں کجھ پچھلی ویڈیوز چ دیکھیا ہونا کہ اسیں لیہ دے اک علاقہ ہیگا وا چوک منڈا تے چوک اعظم دے درمیان دے وچ عزیز چوک، ٹھیک اے، اوتھے حاضر ہوئے آں۔ اپنا اک سبسکرائبر سیگا لڑکا، ویڈیو شیڈیو دیکھدا سیگا تے اوتھوں رابطہ شابطہ ہویا تے اوہدی شادی سی، اوہنے دعوت دتی۔ شادی تے پہنچے آں تے تہانوں میں دسیا وی سیگا ویڈیو دے وچ کہ اوہدے دوست دے کول ہیگے نیں، شوق کردے ایتھے لوک نا زیادہ، کاٹھے گلٹریے ہو گئے یا شکاری وغیرہ ایہناں دا۔ تے اس کر کے اج دی ویڈیو ہیگی اے گرے ہاؤنڈ بریڈ دے اپر، انگریزی گرے ہاؤنڈ تے کوئی لوک تازی وی بولدے آ، کئی لوک ایہنوں شکاری وی کہندے آ۔ تے اک ایہناں دے وچ بریڈ ہوندی اے کاٹھا۔ کاٹھا مطلب ایہہ کہ گلٹیر تے جیہڑا شکاری دا، گرے ہاؤنڈ دا کراس ہوندا، اوہنوں کاٹھا بولیا جاندا، جیہڑا کہ باہرلے جیہڑا جانور ہوندا نا، ایہہ پگ جیہنوں انگریزی چ بولدے آ، اوہدے شکار واسطے استعمال ہوندا۔ تے ایہہ اوہدے دوست دے ڈیرے تے اسیں حاضر ہوئے آں۔ دیکھ سکدے آں، علی بھائی تہانوں دکھان پچھے ذرا کہ مطلب فل ای نا ڈیرہ دار ماحول ہیگا وا، ٹبیاں دا ریتلا علاقہ، ہر چیز ذرا دیکھو، بڑا کھلا ماحول شول آ۔ تے ایتھے اکثر ایہناں نوں نا سیہ وغیرہ تے گدڑ وغیرہ دا، ایداں دیاں چیزاں جیہڑیاں ہیگیاں نیں، ایہناں دیاں فصلاں دا تے ایہناں چیزاں دا نقصان کردیاں رہندیاں۔ تے اوہدے واسطے وی، بچاؤ واسطے وی تے نال کوئی شوق واسطے وی اس بھائی نے اپنا ایہہ بریڈ رکھیاں نیں۔ دو کتے اوہدے کول آ۔ تے اک تہانوں علی بھائی پہلے چیک کران گے ویڈیو دے وچ کہ ایہہ دیکھو، ایہنے منڈا دے نال کھیڈ وی رہیا وا۔ علی بھائی، چیک کروایا ذرا۔ ایہہ گرے ہاؤنڈ آ، ایہدی تہانوں چیک کراواں گے، ٹھیک اے۔ تے اس گرے ہاؤنڈ دی ویڈیو پہلے تہانوں دکھاواں گے تے نیکسٹ ویڈیو دے وچ تہانوں اوہناں دے کول اک گلٹیر ہیگا وا، اوہ چیک کراواں گے۔ ایہہ دکھا جیہڑا بولیا پچھے میرے، ٹھیک اے۔ ایہنوں تھوڑی جیہی کوئی الرجی ٹائپ ہوئی اے، انشاءاللہ ایہنوں وی میڈیسن دس کے جاواں گے، ٹریٹمنٹ کرے گا وی سیٹ ہو جائے گا۔ مگر کتا ایہدا بہت اچھا ہیگا وا۔ تے ایہدی بریڈ دے متعلق تہانوں اگلی ویڈیو دکھاواں گے۔ تے فی الوقت بلیک کتا چیک کراؤ علی بھائی، کن سدھے کیتے ذرا، دکھاؤ ذرا، کن کھڑے نیں۔ تے بہت ای خوبصورت کتا ہیگا اپنی نسل دے وچ، ٹھیک اے، چیک کرو ذرا۔ تے جیہڑے دوست شکاریاں دا شوق کردے نیں، اوہ مینوں کمنٹ کر کے ضرور دسیو، مینوں کمنٹ کر کے ضرور دسیو کہ ارسلان بھائی کیسا شکاری کتا جے، ٹھیک اے۔ تے ایہہ وی نواں شوقین آ، ایہنے کہیا جی ارسلان بھائی ایہہ تے مینوں کسے نے دسیا جی ایہہ ولایتی اے، شکاریاں نے دسیا کہ ولایتی آ تے اسیں ولایتی سمجھ کے کہندا رکھیا ہویا وا۔ تے ٹھیک اے، تے دکھاؤ علی بھائی ذرا چنگے چیک کرا۔ باقی ایہناں نوں کھول کے وی دکھاؤندے آں تہانوں، چھڈ کے وی، کہ ذرا تھوڑا نس بھج کے وی تہانوں دکھاوے اپنی ٹور شور جیہڑی اے نا۔ تھوڑا دور کرو ایہناں نوں کیمرے توں ذرا، فیر صحیح نظر آئے گا۔ پچھے لے جاؤ پرلی سائیڈ تے۔ تے باقی ایہہ کہ فیر اوہدے مالک نال تہانوں ملوانے آں، اوہدا مالک تہانوں گل بات دسے گا تے کیہڑی نسل آ تے کی حساب کتاب ایہدا، کی گل بات ہیگی اے۔ تے ایہہ دوستو میل آ، ٹھیک آ۔ ہن اگے تہانوں اوہدے مالک نال ملوانے آں ایہدے، تے چیک کرو تے فیر نالے چیک کر کے دسیو تہانوں کیسا لگا اور لڑکے دا شوق کیسا وا اور جس ضرورت واسطے اوہنے رکھیا ہیگا وا، اوہنوں پچھاں گے کہ کیسی اوہدی ضرورت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب عالی، سب توں پہلے تے دیکھن والے دوستاں نوں اپنا نام دسو، جنہاں نے تہاڈا گرے ہاؤنڈ تازی کتا دیکھیا، تے اپنے علاقے دا وی دسو۔ اک دفعہ تے میں دس دتا، بہرحال تسیں وی اپنے زبانی دسو کہ دوستاں نوں پتہ چل جاوے کہ کس علاقے چ کیہڑی جگہ تے کتا کھڑا۔ جی، میرا نام محمد بلال اے تے ضلع مظفر گڑھ، تحصیل کوٹ ادو، جتھے ساڈی رہائش اے اوہ اے عزیز چوک۔ تے آہ کتا میں رکھیا جی۔ اچھا، دیکھ لو جی۔ آہو، دیکھیا جی دوستاں نے تہاڈا کتا۔ تے جس طرح کہ میں اپنا دسیا دوستاں نوں وی کہ ایہہ تازیاں دے وچ ہیگا، شکاریاں دے وچ، پتلے منہ تے کن کھڑے تے لمبائی ہائٹ دے وچ دوستو تقریباً 29 کو انچ تے ہوئے گا، 28-29 انچ تے ایہدی ہائٹ ہونی اے۔ کوئی شوق دے مطابق رکھیا سیگا یا جس طرح تسیں مینوں پہلے دس رہے سیگے کہ ضرورت سیگی تے اس کر کے رکھیا ہیگا؟ کنی کو دیر توں مطلب اس فیلڈ دے وچ، ایسے کتیاں دے شوق چ آئے ہو تسیں؟ بس 2-3 سال ہو گئے ویرے، شوق رکھیا اے کتے دا۔ تے بس ایویں پہلے کبوتراں شبوتراں شوق کیتا سی، فیر ایویں تھوڑے جیہے مطلب نقصان فصلاں دے، جیویں تہانوں پتہ دیہات دے رہن والے آں۔ ہاں جی، ہاں جی۔ تے فصلاں دا نقصان کردے آ سیہ وغیرہ یا گدڑ شدڑ، تے فیر ایسے واسطے آہ کتا لے کے آیا۔ تے کی تسیں ایہدا رزلٹ دیکھیا؟ آخر تسیں آہ شکاری رکھیا ہویا وا، ایڈی کہندی بوتھی اے، اینی کو کیلکولیٹر جیڈی، تے ایہہ کی کہ سیہ سو نوں پھڑ لیندا کی؟ جی، ایہہ سیہ نوں پھڑ لیندا۔ گدڑ سیہ نوں، ہاں، ایہہ پھڑ لیندا۔ آہو۔ تے اوہنوں مارن دی صلاحیت وی رکھدا اے کی؟ پھڑ کے دیندا، مارن والے فیر آپے مار لیندے نیں، آ ای مار لیندا۔ مطلب ایہدا کم اوہنوں پھڑ کے سٹ دینا پچھوں۔ دوسرے کتے تے دس رہیا سی کہ گلٹیر جیہڑا تہاڈا، اوہ دیکھ لین، بنھیا ہویا وا۔ ایہدا دکھا دیو، اگلی ویڈیو تہانوں اوہدی چیک کراواں گے۔ مطلب اس طرح تسیں نال اک پہلے رکھیا سیگا، ہاں جی۔ اوہ کسے کوئی لے گیا تے چوری، تہاڈا دسدے سی کہ چوری کر کے لے گیا۔ آہو۔ اس طرح فیر اوہنوں تیار کرو گے نال؟ جی ہاں، اوہنوں تیار کراں گے ایہدے نال کہ مطلب کوئی جانور آ جاندا، اوہنوں پھڑ کے دین واسطے۔ صحیح، زبردست ہو گیا۔ یعنی دوویں رل کے کرن گے تے اک اور اک 11، ٹھیک ہو گیا، زبردست۔ جی۔ تے بلال بھائی، کردے کی او تسیں؟ پڑھدے او، کم کردے، کی کردے آ؟ جی، بس واہی کردے آں، دیہات دے بندے رہن والے آں۔ اچھا۔ ٹھیک اے، 5 کلے۔ اپنی بولی دس، کی کردے آ؟ بھائی جان، واہی کریندے سے۔ اچھا۔ مطلب پہلے پنج کلاس پڑھی ہوئی اے۔ اچھا۔ بس فیر کتیاں دا شوق، کبوتراں دا شوق کیتے سی۔ نہیں، ایہہ کی گل ہوئی، پنج پڑھ کے شوق چ پے گیا تے پڑھنا ای چھڈ دتا توں؟ آہو، بس۔ نہیں، ایہہ تے گل غلط اے نا یار۔ میں تے کہندا نا، پڑھ لکھ کے شوق کرو، مزہ آندا شوق کرن دا۔ بس یار، ایتھے دیہات رہن والے آں بھائی، اینے پڑھائی پاسے دھیان دے، فصل پاسے زیادہ دھیان دینا پینا۔ اچھا، مطلب ایہہ گل اے کہ توں پیسے کمان دے چکراں چ، ہن توں وی پیسے کماؤ۔ بالکل مربعے، ایتھے مربعے۔ ہاں، آہ ساری زمین زمون تہاڈی اے؟ جی، ایتھے 42، 41 کلے رقبہ اے ساڈا اپنا۔ چلو ماشاءاللہ، ٹھیک ہو گیا۔ تیرا کی دل کرنا پڑھن نوں؟ اچھا، مطلب تینوں اوہدے نال شوق ہن سٹارٹ ہویا وا؟ پہلے مطلب تینوں شوق نہیں سی ہیگا، توں شوق وی کیتا تے ضرورت وی اپنی پوری کیتی۔ جی، ضرورت۔ گھر دے تے نہیں گالاں کڈھدے تینوں؟ بس نہیں، گزارا مزارا چل جاندا۔ صحیح آ۔ تے کی تیرا مطلب ذہن ہیگا، توں کتھوں لیا سی بچہ؟ خریدیا سیگا، کسے کول تحفہ لیا، کسے کول سفارشاں نال لیا، کداں مطلب تیرے گھر تک آیا؟ بس ایہہ کسے یار نے، دوست نے گفٹ دتا سی مینوں۔ اچھا، میں خریدیا نہیں سی ہیگا؟ نہیں، خریدا نہیں سی۔ تینوں پتہ اے کہ اس دی مالیت دے مطابق اس آخر کسے دوست نے ایہدے نال نسل دا کتا رکھنا ہووے شکاری، تے اوہ کنی کو مالیت اوہنوں مل جائے گا، پتہ اس گل دا؟ نہیں، ایہہ گل دا نہیں پتہ۔ چلو، مینوں وی نہیں پتہ، میں کہیا ہو سکدا تینوں پتہ ہووے۔ کیونکہ دوستو، اسی زیادہ ایہناں تے کم نہیں کردے، بہرحال مینوں اچھی لگا، میں کہیا یار ویڈیو ہونی چاہیدی ایہدے اپر وی۔ تے باقی کوئی مزید سانوں ایکسپرٹ شکاری ملیا تے اسی اوہدے کولوں تہانوں زیادہ معلومات لے کے دیواں گے۔ جس طرح کہ کوشش ہوندی اے کہ جنا کو نالج اپنے کول آ، لال بھائی، اونا کو شیئر کریے۔ جی۔ تے جنا کو مطلب کسے کول ہیگا وا، اوہ وی ساڈی ویڈیو تک کسے تک پہنچ جاوے۔ جی، جی۔ ساڈا دوستو پنجابی شوق دا مقصد ای ایہی آ۔ تے اک دفعہ ذرا نا میں کہواں گا تہانوں بلال بھائی کہ تسی ایہناں دا گلا کھولو، ایہہ ذرا سانوں نسدا بھجدا نظر آوے، پتہ چلے ایہدی کی کارکردگی آ تے کی چیز ہیگی اے، کیونکہ ویڈیو تے ساڈا مقصد ای ایہدی بنانی اے نا۔ تے دیکھیو جی، مائک نہ بھن دیوے کتے، ایہنوں کتے نہ ماز ووز مارو، کتے جاوے۔ آ چیک کراؤ علی بھائی، تسی ذرا اگے آ کے نا ذرا کتے تے فوکس کرو۔ ایہہ ہن کوئی وٹا وٹا سٹو گے، نسے گا اودھر نوں کی؟ نہیں، نسے گا نہیں، میں بس۔ ہیں؟ ایہنوں ذرا مطلب الرٹ کرو نا، جیہڑا ایہہ ایکٹو ہووے ذرا، کہ مطلب میرا تاں خیال اے کہ رات نوں زیادہ ایکٹو ہوندے نیں۔ ہاں جی، ایدھر تہانوں پتہ دیہات دے رہن والے آں۔ اچھا، اچھا۔ اس واسطے بندے وی گھٹ آؤندے آ۔ اسی جدوں آئے اودوں بھونکیا سی، میں کہیا بندیاں نوں تاں نہیں پیندے نسل، ہے نا؟ جی، ایہہ آ نسل نہیں پیندی، بس اوہی پیندی اے۔ اوہی پیندا ہیگا۔ اوہدی نسل تاں سانوں پتہ اے، ایہدی نسل دا سانوں پتہ۔ ایہہ بندیاں نوں نہیں پیندا ہیگا۔ ٹھیک ہو گیا۔ اچھی چیز آ، کن کھڑے آندے۔ تے دوستو، تسی دس کے دسیو کہ ایہہ نسل دے کن کھڑے ہوندے آ کہ نہیں، کئیاں دے گرے وی ہوندے آ۔ آہو۔ ایہہ دیکھ، کن کھڑے نیں ایہدے۔ میرا خیال آ تے تسی ایہناں نوں وٹا وٹا سٹ کے دیکھدے آں۔ گیا، گیا، گیا دوستو، وٹے تے گیا جے۔ مطلب ایہہ اے کہ اوہنوں شکار دی سمجھ ہیگی اے کہ میں ایدھر نوں جانا۔ ٹھیک اے، زبردست ہو گیا۔ علی بھائی نظر آ رہیا، بڑا ای خوبصورت کتا جی۔ دیکھو، اوہناں دی ضرورت واسطے اوہناں نے رکھیا ہویا۔ دیہات دے وچ ایہی چیزاں ہوندیاں نیں۔ شوق وی چلو تہاڈا نال نال چلی جا رہیا ہیگا۔ تے مزید ایہدے واسطے کوئی کتی شتی دیکھی تسی بچے لین واسطے؟ تے ایہدی عمر کنی کو ہو گئی ایہدی؟ ایہدی عمر 14 سال ہو گئی، اوہ 14 مہینے ہو گئے۔ 14 مہینے، 14 سال، واہ بھئی واہ، ستھرا رہ گیا۔ نہیں، 14 مہینے۔ ادھر آ اوئے۔ 14 مہینے دی بلال صاحب عمر ہو گئی اے۔ تے کی ناں رکھیا جی تسی اس کتے دا؟ کالی رکھیا ایہدا ناں۔ کالی؟ آہو۔ اوہ کالا سی تے توں کالی کالی کہن لگ پیا۔ توں اوندا کوئی جینگو جیہا ناں رکھدا اللہ دے بندے۔ ادھر دیکھ کالی طرح۔ جینگو اوہدا ناں رکھیا۔ ہیں؟ اوہدا ناں اوہدے سی ادھر۔ اچھا، اوہدا ناں کی رکھیا؟ اوہدا ناں ٹائیگر رکھیا نا۔ ٹائیگر رکھیا، صحیح، صحیح، صحیح۔ اوہ ایہناں دوستو کتا بڑا پیارا اوڈا، ایہدے نوں آواز مار، ادھر آ جینگو، کالی۔ کالی، کالی۔ کالی۔ ادھر آ اوئے، ادھر آ سامنے کیمرے دے۔ ویسے سمجھدار کتا وا دوستو، پیندا پوندا نہیں ہیگا۔ تے باقی بندے نال پیار رکھدا۔ ہاں، باقی تسی کمنٹ کر کے دسیو کہ تہانوں کیسا لگا۔ سانوں تے اچھا لگا دوستو، نسل چ وی خوبصورت آ، ٹیل ٹول وی چنگی لمبی آ، منہ وی چنگا اچھا خاصا لمبا ہیگا، کن کھڑے نیں، پٹا وی ایہنے لبھ کے اوہنوں شکاری کتیاں والا ای پایا۔ تے بلال بھائی، سانوں اجازت دیو، ٹھیک اے؟ جی، اللہ۔ اگلی ویڈیو تہانوں اپنا جیہڑا ہیگا وا ایہناں دا دوسرا میل چیک کراؤندے آں، کیونکہ ٹائم کافی ہو گیا ہیگا وا۔ اسی شادی توں فری ہوئے سی کہ چلو تھوڑا جیہا نال دوستاں نوں شوق وی دکھا دئیے۔ تے باقی فیر لائٹ جیہڑی ہیگی دن دی ختم ہو جانی، اس توں پہلے گلٹیر کتے دی ویڈیو بنا لئیے فیر۔ دوستو، پنجابی شوق تے نئے او، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ اجازت دیو تے کمنٹ کر کے دسیو کہ تہانوں اج دا جیہڑا کالی اے ایہناں دا بھائی دا اپنا 14 مہینے دا گرے ہاؤنڈ، ٹائیگر نہیں، گرے ہاؤنڈ جیہڑا ایہناں دا تازی کتا ہیگا وا، شکار واسطے ایہناں نے رکھیا اے، تہانوں کیسا لگا جناب؟ ملدے آں انشاءاللہ نویں ویڈیو نال، اجازت دیو، اللہ حافظ۔